ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیک رسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سنے والی عزت لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ تعالیٰ قاری صاحب دیاں محنتاں کوشاں کابشاں قبول فرمائے اللہ تعالیٰ پورے پنڈ تے پورے علاقے تے برکتاں رحمتاں دا نزول فرمائے توجہ کرنا قرآن مجید اندر اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی عظمتوں میں بیان فرمائے اور والدین دی عظمت شانوں میں بیان فرمائے اور رمضان مبارک دے مقدس مہینے دی فضیلتوں میں بیان فرمائے میرے ذمہ عنوان ہے کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم جدو ممبر تے تشریف لے گئے ایک سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین دوسری سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین تیسری سیڑھی تے قدم رکھیا تو فرمایا آمین صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے سوال کیتا سونے محبوب نے یہ جواب دیتا میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں احباب سماعت فرماؤ دعا کرو اللہ تعالیٰ علماء دیاں دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرمائے کمیاں کوتاہیاں کمزوریاں اللہ اپنی رحمت دے نال معاف فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين اللہ رب العالمین اعلان فرمان دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام نام اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے آؤ اگر چاہنے تیرے کارم در برکتاں ہو جامیں پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے تیرے رزق اندر برکتاں ہو جامیں پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے تیریاں پریشانیاں دور ہو جامیں پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے تیریاں بیماریاں دور ہو جامیں پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے دنیا تو رخصت ہوئے تیری زبان تے کلمہ شہادت جاری ہو جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قبر اندر جاواں حساب و کتاب آسان ہو جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قبر اندر جاواں جنت دا بسترہ مل جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر جنت دا لباس مل جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر جنت دا دروازہ کھل جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والے دن اٹھایا جاواں میرے ہاتھ بھی روشن ہو جاوے میرا چہرہ بھی روشن ہو جاوے میرے قدم بھی روشن ہو جاوے وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ اگر چاہنے میرا وجود روشن ہو جاوے یوم تَرَى
المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم و بایمانہم۔ پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنا قیامت والا دن ہوئے جدو کوئی سایہ نہیں ہونا، کتے کوٹھیاں نظر نہیں آنیاں، کتے مقام نظر نہیں آنے، کتے جناب سایہ نظر نہیں آنا، کتے درخت نظر نہیں آنے، تے سورج سوانے دیتے ہوئے گا، گرمی دی شدت ہوئے گی، اللہ اپنے عرش دا سایہ نصیب کر دے وے۔ اگر چاہنے اللہ اپنے عرش دا سایہ نصیب کر دے وے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والا دن ہوئے جدو ماں نے کم نہیں آنا، پائیاں نے کم نہیں آنا، بہناں نے کم نہیں آنا، تیاں نے کم نہیں آنا، پترہ نے کم نہیں آنا، بیلیاں تے سجنہ نے کم نہیں آنا، ادو نبی پاک میری سفارش فرما دے میں۔ پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والا دن ہوئے جدو سورج سوانے دیتے ہوئے گا پیاس دے نال پیاس دی شدت دے نال لوگ نہ ڈال ہون گے تے میرے لب ہومن تے نبی پاک دے ہاتھوں میں تے میں جامے کوثر پیندا ہوواں۔ پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے اللہ دی جنت اندر داخل ہو جاواں، نبی پاک دے قافلے دے نال جنت وچ چلا جاواں۔ پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے جنت میں مل جاوے، جنت وچ سرور کائنات دا گوانڈ بھی مل جاوے، نبی پاک دا ساتھ بھی مل جاوے، امام کائنات دے مقام دے نال دا مکان مل جاوے۔ پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر مولا کائنات فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جنت بھی مل جائے، جنت وچ نبی پاک دا گوانڈ بھی لب جائے، نالے چوپڑیاں نالے دو جنت بھی لب جائے تے جنت وچ نبی پاک دا گوانڈ بھی۔ جنتی جدو پوچھنو پاجی تانوں ملنا ہوئے تے کتھے آئیے تے وہ آکھے یار لے تانوں نہیں پتا ہاں نبی پاک دے گھر دے نال ہی اپنا گھر ہے۔ لے اسے بازار تنہیں اتنا شان کیویں ملیا؟ آخر میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سنی سی، آپ نے فرمایا جڑا کثرت نال درود پڑھے گا اللہ جنت وچ انہوں میرا گوانڈی بنا دے گا۔ اللہ سانو درود پڑھنے والا بنائے کہ پڑھو اللہم صلی اللہ ساڈے سینے ٹھنڈ پئی پیندی ہے۔ تسی ویسے ہی ٹھنڈے ہوئے ہو، ایک پھیرا پڑوس دا لگ گیا تسی بہت ہی ٹھنڈے ہو گئے، اچھی آگو سبحان اللہ۔ پڑھو اللہم صلی اللہ ساڈے سینے ٹھنڈ پئی پیندی ہے جدو پڑھنے ہاں درود اسی ساڈے منہ وچ کھنڈ پئی پیندی ہے۔ او آپ سونا او دا نام سونا رب خود پیا فرماندا ہے جدو پڑھنے ہاں درود اسی ساڈا سینہ ٹھردا جاندا ہے۔ او آپ سونا او دا نام سونا رب خود پیا فرماندا ہے جدو پڑھنے ہاں درود اسی ساڈا سینہ ٹھردا جاندا ہے۔ سونا اللہ بھی درود پڑھے، سونا اللہ بھی درود پڑھے، قرآن دی آیت کہندی ہے۔ سونا اللہ بھی درود پڑھے، قرآن دی آیت کہندی ہے جدو پڑھنے گا درود اسی ساڈے سینے ٹھنڈ پئی پیندی ہے۔ اور درود ابراہیمی دا رب وکھرا شان بنایا ہے۔ درود ابراہیمی دا رب وکھرا شان بنایا ہے۔ اے سارے صحابہ پڑھ دے گئے آقا نے بھی فرمایا ہے۔ ساڈی جند تے جان ہے صلی اللہ، ساڈی جند تے جان ہے صلی اللہ، ساڈی رگ رگ اے پئی کہندی ہے۔ ساڈی جند تے جان ہے صلی اللہ، ساڈی رگ رگ اے پئی کہندی ہے جدو پڑھنے گا درود اسی
ساڈے منہ وچ کھنڈ پئی پیندی ہے۔ اللہ درود پڑھن والا بنائے، اچھی کہہ دیو آمین۔ جڑا درود دا من کرے او حضور دا من کرے، بولو جڑا درود دا من کرے ہو، اچھی بولو جڑا درود دا من کرے ہو حضور دا من کرے، جڑا درود نال محبت کرنے والا بولو او توجہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے محبوب پیغمبر مسجد نبوی اندر آئے نے، امام کائنات نے منبر تے قدم رکھے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آمین۔ میرے محبوب پیغمبر نے دوسری سیڑھی تے قدم رکھے ہیں، آپ فرماندے نے آمین۔ نبی پاک نے تیسری سیڑھی تے قدم رکھے ہیں، آپ فرماندے نے آمین۔ صحابہ کہتے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہلے بھی تسی منبر تے تشریف لے آندے ہو مگر کدے اچھی آمین نہیں آکھیا ہو، کدے آمین نہیں آکھیا ہو، اج آمین کہہ رہے ہو، گل کیے؟ آقا فرماندے نے میرے صحابہ میرے کو حضرت جبرائیل علیہ السلام آئے نے، حضرت جبرائیل عرض کردے نے سونے جیڑا بندہ تہاڈا نام سن لوے، تہاڈا نام سن لوے پھر تہاڈے تے درود نہ پڑے او ہلاک ہو جائے، او ہلاک ہو جائے، او ہلاک ہو گیا، او ہلاک ہو گیا۔ جنہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام سنیا پھر سونے پیغمبر تے درود نہ پڑیا اللہ انہوں ہلاک کر دے وے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے آقا فرماندے نے آمین۔ ایتھے میں ایک بات عرض کرنا چاہنا ہوں، مجھیانے دیا نوجوانوں، ارد گرد آنے والی معزز مہمانوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھنا اپنی زندگی دا معمول بنا لو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر مسجد نبی اندر تشریف فرمانے ایک صحابی آیا وے، آنکھ نے نماز پڑھیے، نماز پڑھنے دے بعد دعا پہ کردا ہے، ہاتھ اٹھائے نے عرض کردا ہے یا اللہ میں بڑا دکھی ہوں، یا اللہ میں بڑا پریشان ہوں، یا اللہ میریاں مصیبتاں دور کر دے، یا اللہ میرے دکھ دور کر دے، یا اللہ میریاں پریشانیاں دور کر دے۔ امام کائنات دے قریب آ گئے، آقا فرماندے نے جوانا اٹھ جا چلا جا، اللہ نے تیری دعا قبول نہیں ہو کرنی۔ سونے گل کیے وجہ کیے؟ آقا فرماندے نے جوانا اس وجہ تو کیونکہ تو اپنے دعا اندر اللہ نو یاد نہیں کیتا، محمد رسول اللہ نو یاد نہیں کیتا، اپنی دعا دے اندر میرے تے درود نہیں پڑھیا۔ ایک اور صحابی آیا وے، آ کے نماز پڑھدا ہے، ٹھہر کے نماز پڑھیے، نماز پڑھن دے بعد سلام پھیرے آوے، ہاتھ اٹھا کے دعا کر دے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہ دی حمد و ثنا بیان کیتی ہے۔ پھر پڑھ دے اللہم صلی علی محمد وعلی آل محمد، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھے، پھر دعا ما کر دے کہ نہ تے ربا میریاں پریشانیاں دور کر دے، اللہ میرے دکھ دور کر دے، اللہ میرے رزق اندر برکت فرما دے، اللہ میرے کاروبار اندر برکت فرما دے۔ میرے محبوب پیغمبر قریب آئے نے، امام کائنات صلی اللہ علیہ وسلم مسکرا پے نے، آقا فرماتے نے سال تو اتاؤ، سال تو اتاؤ، اے منگن والے آؤ اور منگلا، اور منگلا، اور منگلا، منگن والے آج منگی جاؤ، سونا رب تینوں خالی نہیں لٹائے گا، اللہ خیر تیری دعا نو قبول کر لوے گا۔ محبوبہ گل کیے وجہ کیے؟ آقا فرماندے نے جوانو کیونکہ تو اپنی دعا دے اندر اللہ نو یاد رکھے، میرے تے بھی درود پڑھے، اپنی دعا دے اندر اللہ تعالیٰ نے یاد رکھے، میرے تے بھی درود پڑھے ہے۔ اس واسطے نوجوانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھنا ہے۔ درود نہیں پڑھو گے دعا قبول نہیں ہوئے گی، درود نہیں پڑھو گے نماز قبول نہیں ہوئے گی، درود نہیں پڑھو گے جنازہ قبول نہیں ہوئے گا، درود نہیں پڑھو گے تواڈیاں دعاواں التجاواں قبول نہیں ہون گیاں۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ عمر تری عظمت دے کے آکھنے کون عمر ہے؟ حضرت عمر جنہاں دا اٹھنا بھی اعلیٰ، جنہاں دا بیٹھنا بھی اعلیٰ، جنہاں دا چلنا بھی آلہ، جنہاں دا ٹھہرنا بھی آلہ، جنہاں دا بولنا بھی آلہ، جنہاں دا خاموش رہنا بھی آلہ۔ کون عمر ہے؟ جنہاں دا جناب بدر بھی آلہ، جنہاں دا احد بھی آلہ، جنہاں دا خندق بھی آلہ، جنہاں دا حنین بھی آلہ۔ کون عمر ہے؟ حضرت عمر بھی آلہ، عمر دے یار ابو بکر بھی آلہ، عمر دے یار عثمان بھی آلہ، عمر دے یار حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار بھی آلہ۔ کون عمر نے؟ آج بھی جاؤ گے مدینہ منورہ دے اندر جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روضہ مبارک تے جاؤ گے،
سونے مصطفیٰ دا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا روضہ مبارک نظر آئے گا نال جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بھی لیٹے نظر آنگے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی لیٹے نظر آنگے اس لیے میں دعا کرنا وا کہنا دے ربا آج اتنے میرے دوست آباد تشریف فرمانے مجھیانے دے وچوں آئے ارد گرد آئے نے اللہ سب نو مکے بھی لے جا مدینے بھی لے جا کچھ کہو آمین انی آمین پاہمیں تو فیصلہ آباد نہ پہنچو گج گیا ہو آمین اللہ سارے نے مدینے لے جائے کرونا دے مرض تو اللہ ہر مسلمان نو محفوظ فرما دے وے اللہ بیت اللہ دے دروازے بھی ہمیشہ لی کھول دے اللہ مدینے دے دروازے بھی ہمیشہ لی کھول دے کہ کرم بھج کے طواف کا زارا جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ کرم بھج کے طواف کا زارا جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ رو رو کے عرش گلاواں رو رو کے گناہ بخشاواں رو کے معافیاں چاواں جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ چار چفیرے او دنیا آئیے کار دے تم معاف سانو دین دی پئی دہائیے چار چفیرے او دنیا آئیے کار دے تم معاف سانو دین دی پئی دہائیے گھر تیرے دا پھڑ پلا گھر تیرے دا پھڑ پلا کر دے کرمی اللہ جائیے بیت اللہ اچھی کہو سبحان اللہ یا اللہ جنہ جنہ سبحان اللہ کی انہوں نے چھیتی لے جا مالکہ جنہ کنجوسہ نے عجبی نہیں آکھی انہوں نے بھی لے جا کرم بھج کے طواف کا زارا جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ مسجد نبوی دا وکھرا نظارہ ہے جدے وچ ستا ہویا مدنی پیارا ہے مسجد نبوی دا وکھرا نظارہ ہے جدے وچ ستا ہویا مدنی پیارا ہے گھر ایسا داغے واللہ گھر ایسا داغے واللہ گھر ایسا داغے واللہ روزے رسول اللہ بکھاوے سانو سونا اللہ گھر ایسا داغے واللہ روزے رسول اللہ بکھاوے سانو سونا اللہ کرم بھج کے طواف کا زارا جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ رو رو کے عرش کے لاواں رو کے معافی پاواں رو کے گناہ بخشاواں جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ اللہ سب نو مدینے لے جائے جے نبی پاک تے درود نہ پڑھیے پاہمیں مدینے بے کے بھی دعا کران گے قبول ہے اچھی بولو قبول ہے کوئی شہر مدینہ مدینے والے دا ہوئے تے مدینے والے تے درود نہ پڑھیے کیوں ہو سکتا ہے اللہ درود پڑھنے والا بڑا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھنے امام کائنات صلی اللہ علیہ وسلم تے درود پڑھنے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس بندے دی دعا زمین و آسمان دے درمیان اندر اٹک جان دیئے او دی دعا آسمانہ تے نہیں جان دی او دی دعا اللہ قبول نہیں کردہ جیڑا بھی دعا کردہ روے او دی دعا زمین و آسمان دے درمیان اندر اٹک جان دیئے اتنی دیر جنی دیر تک نبی پاک تے درود نہیں پڑھدا جدو سونے مصطفیٰ تے درود پڑھ لیندہ وے اللہ دی دعا نو فوراً اپنی بارگاہ اندر قبول کر لیندے نے